بدے کو مخامخ بڑھ گئے بیا کوری یا حنظل حالا بعد حال وکر یو حالی وکر بل حالی دا خطول مریو شیدی نہ نفاق مانا اضطراب اور پریشان کیا اور شریعت کی منافقت کیا تو ہوئی اسراء اظہار الخیر و اسرار الشر پخلی خبر دا خیر کے اور پزرک دی شر کی کم دے نہ پوچھ پزرک استا شر کی کم دے نہ پوچھ اظہار الخیر و اسرار الشر اور دا منافق دو قسم دے یہ دے منافق اعتقادی کہ داغ پزرکم کفری اب پخلی ہوئی از مسلمان ماں نو پدی خسر پیغمبر پویلو ذکر دی تعلق خود وحی کرو ایو دی منافق عملی چکار نو منافق کی نو حدیث کی چی سمر علامات بیان شوی دی اغاد دو منافق عملی بیان شوی دو منافق عملی چیر خبر کی دروغ بوئی دوادی خلاف بکی امانت کی بخیانت کی پا جگر کی بکنزل کی دا علامات دو منافق عملی دی اور نبی علیہ السلام فرمائی مثل المنافقی کشات العائرتی بین الغنمین و دا منافق مثال پشان دا اگر گلی دی چی دا دو کندو کو مس کی گردی تعیر الى هذه مرتن و الى هذه مرتن کل دی کندک ترازی و کل دی کندک تا مطلب دا منافق دا یو شاوتی گڑا دا کہ کم زی کی دا مطلب تیجی بس آقا زیت بدیزی اور دا آغا زین بڑے اخفل مطلب چکم دینا پورا کی کہ پا ہر دلے کی دا دنیاوی خیری اور مفادی ندے بزی آغا دلے تا دا وشاوتی گلی دی دا مطلب دے دا منافق مقصد دا دے اور منافق زیاد ضروری دے ذکر چھ دے مرگر دے کنا نزیاد نقصان دے ورکی مشرق مخکارم مشرق دے داغنا بزان بچے ولی ددنا بسنگ بزان بچے دا وستا مرگر دے اور راز بعد چکم دے اگا چا سر دے کم چن آئمو دشمنان اگی سر راز دے تو خودی رخول دعوت پیش کی اہل حدیث من پا حدیث مان عمل کو لیکن پا عمل کی دا نشتا کہ عمل گورے نا اس عمل دے عمل دے دا آئمو تان پا آئمو بان اعتراضات دارنگی سمر چی دی کلی اگورے الحاد دا ابو عبدالعزیز نورستانی کیا گئی کی اگلی کی کہ دا امت دا یہود و دا نصارا نے تقلید کی دارنگی دا امام ابو حنیفہ اسپکارے کہ امام سے دا حدیث مقابلہ کی اجتہاد کرے اور امام پا حدیث مان عمل کی کم دینے کرے گردی لگی دارنگی پخپل کتاب دا پیغمبر مشکلی کی کہ سوک دا رفیدین دا حدیث نمنکر یا کافر لے اور یعنی کہ سوک رفیدین نمن نسوکی نمن منگے خمنو خود دون وایو چیرا غورن دی دون خبر دا اغوی دا کفر دے دا حالات دی دارنگی اغبر چکم دے جیت پوری سنوی نم کیا دینا خبیص چاہتا اور اسلم جیت پوری دے کس دے دا غیو کتاب دے حقیقت الفقہ او اغی کہ اغلی کی چی امام ابو حنیفہ دا مرجیہ دے اور دا عقیدہ چکم دے اغد مرجیہ ہوا دا مطلب دارنگی فقہ پورے خاندری جی کار دارے شو کا ظاہر دامتا اہل حدیث چکم دے ہوئی نہ دا منافقین طریقہ وہا قرآن کریم داغی طول بیان کی ومن الناس بعض الخلقنا من اغسرق دی یقول جوائی آمنا باللہ من یقین کر رہے پیو اللہ اپورت دا قیامات من واحد دے مانا کی جمع دا لیقول ذکا واحد راور دا کنی یقولون پکارو لیکن ناس جمع دا لیکن من واحد دے داغی دا وجہ یقول فیل دام واحد راور دے وما هم بمؤمنین اور بالکل دین دی مومنان اگور دیو فرمائل کہ دی وہی من یقین کر رہے پیو اللہ اپورت دا قیامت نہ پیغمبر خو ذکر نہ کہا خو یاد نہ کو نہ وجہ نہ بعد وہی آپ قیاس لے منگوئی نا سورۃ المنافقون کی ذکر کر دے گا رنبے آیت سے اتوشتم سفارہ آیت فرمائی اذا جاءک المنافقون قالوا نشهد انك لرسول الله اذا جاءك المنافقون قالوا نشهد انك لرسول الله کرے کہ منافقان تا تراشی
نوائی قسمونکو منگا چتد اللہ پیغمبرے دلتا ذکر کر دے نا آمنا باللہ و بالرسول و بالیوم الآخر نا مطلب وما ہم بمؤمنین بالکل دین دی مومنان قرآن کریم لس فتوی و منافق لگولی اول وما ہم بمؤمنین بیمان ای درو جندی مومن نہ بڑے دویم وما یشعرون دساؤون لان دے شعور پکی دیشتا ندریم فی قلوبهم مرضون ود زرنا جوڑا دے زرکی بیماری دا سلورم ولهم عذاب علیم درناک عذاب بولا ورکام انزم بما کانو یکذبون درو جن دے سلورم پگم الا انہم هم المفسدون و دے مفسد و سخت فسادی دے وم الا انہم هم الصفحاء و دچات بے وقوفت دیر لئی نا پوئے دے دیر لئی بے وقوف دے سوشو اتم فرمائی وما كانوا مهتدين ويمدهم في طغيانهم يعمهون ود زرون دے زرون دے نہم اولئک الذین اشتروا الضلالۃ بالهدى ہدایت پر خود گمراہی ورکڑا لسم وما كانوا مهتدين لا حق خطا و منافق نمبر 10 بدماش تھا زکے دا لس فتوی باغبان کی کم دے اولا بولے نہیں کہ دی ایمان نہ روڑی نہ دا دی ایمان اظہار ہو لکھی سو وجہ دا داغی وجہ یخادعون اللہ دوکہ کی دی اللہ سرا پخت الگمان کے یخادعون اللہ فی زعنہم پخت الگمان کے اللہ سرا دوکہ کی خیال داری چکن من اللہ دوکہ کو ذکر دا بیان دا منافق اعتقادی بے اور دا دی تائید اور صورت مجادلہ اگو رہے التوی آخر رکو اتشتم سفارا یوم یبعثهم اللہ جميعا ويحلفون له كما يحلفون لكم ويحسبون انهم على شيء الا انهم هم الكاذبون يوم يبعثهم الله جميعا ويحلفون له كما يحلفون لكم ويحسبون انهم على شيء الا انهم هم الكاذبون اللہ بجی قیامت کی پاسی نو قسمون با اللہ تکی لقسم کے تاسو تکی دی بوئی کہ نمونگ سے کامیاب یو ولیکن دی دلو جن دی یخادعون اللہ فی زعنہم یا یخادعون رسول اللہ یا یخادعون اولیاء اللہ دوکہ کی دی پیغمبر اللہ سر یا دوکہ کی دا اللہ دوستان سر نارا اللہ دا سو گرلونا لکہ اللہ سر دوکہ دے والتنظیم تراشی دا موحدینو عقیدہ ستاس مرگرے ما دا موحد ما اوڑکی راس پٹکری کہ زبک خیر یو تیرا اوڑم زبا یو تیرا اوڑم دے خلق دا نداد اللہ دوستانو سرے دوکو یو خادعون اللہ دوکہ کی دا اللہ دوستانو سر صلح اکرا اور روغ اکرا نورستانی سرا ابیا امیر سے ٹیلی فون کو ویرا تاسو اہل حدیث دروغ سے کوشش کی تے خبر آگو تے پریرا مارا ستاد دے کرتب نہ گمخ کی خبر کرے وستو ما تو ہے وی ٹیلی فون کی خو یخادعون اللہ ودو ککی دا اللہ دوستان والذین آمنوا یعنی مومنان سرا وہ عطف تفسیر اور دی معنی تئید سورہ فتح دویم رکوع کی وئی ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم سپگشتم سفارہ سورہ فتح دویم رکوع دا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم آکسان چو وعدہ کی تا سرا دی وعدہ کی اللہ سرا ید اللہ لاس دا اللہ یعنی ید رسول اللہ لاس دا پیغمبر دا اللہ دا پاسا دا لاسن دی دے دا مانا و دا اللہ دوستان سر دوکا پور نا خود دوکا اللہ سر دا ابورا یخادعون مفاقلہ رورا نو مفاقلہ خو دا جانبین رازی
سمانا دا اللہ دوکا دی سر کی دی اللہ سر کی دا مانا دا دا مانا ہو غلط دا نباج وہی کہ یخادعون مانا معاملہ دوکی کی دی اللہ سر من وائی نا کلا کلا مفاعلہ بجانب واحد نرازی بعد دا جواب کی کہ کلا مفاعلہ بجانب واحد نرازی لیکن سورہ نحل آخری آیت تے وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ کتاسو سزا ورکوئے نہ بدلوارے پشام داگی چی زیادتی شوید پتاسو نہ عاقبتم مفاقدہ راگلدہ دانے چی تاسو غیر سزا ورکوئے اگی بتاسو سزا در کی نہ کل کل مفاقدہ جانب واحد نرازی من وایو چی نا مفاقدہ ذکر اولا چی دا جانبینو ندا مطلب دا دی دوکا کی او اللہ سزا دا دوکی ورکی دیدا لیکن تنظیم سفارے آخر رکو ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم منافقان دوکا کی اللہ سرا او اللہ سزا دا دوکی ورکی دیدا نانا چل دا دوکا کی اللہ سزا دا دوکی ورکی دیدا نزکی چکم دے مخواغ لرون وما یخدعون او دوکا کی دی مگر زانون سرا وما یشعرون او دی سوچ رکی و شعور پکی نشتا لزناورون نمدان دی سالووں کی شعور نشتا لیکن دی کی شعور نشتا نہ دا دوکا ولی کی یرا دا دوکا باز ولی شو دا غی وجہ فی قلوبهم مرضون زکا چپتدون دی کی منافقت تے فزادهم اللہ مرضا نخکار کی اللہ دا منافقت داگی اگو دا سی انو فرمائل مرض فی قلوبهم بلکہ مرضن مقتدار آتی قلوبهم خبر دے نہ تقدیم دا خبر کو نہ پار دا اختصاص سا مطلب کہ جدید پزلون کے صرف مرض دے بدن خدے بدلون خدی جدید رون چکم دے اغنا جورو مطلب داو خان او مرضو یو ظاہری مرض دے ایو باطنی دا کتاب الطب دری موضوعانی دی یو دا مرض تشخیص چستاسو مرض دے درم دا مرض سبب چتا تا دا مرض ولی لگی دے اور درم دا آگے مرض علاج چکم دے ظاہری مرض اسباب دی یو سبب دے زیادت رندے سبب چکم دے نہ آگا دے ضعف یو سرے کمزور دے میں دے کمزور دا اور خوراک زیاد نہ خود بخود دے بنا جوڑ کی اور دو دے زیاد اکڑا نہ دے غریب بنا جوڑ کی یا بوڑھا دے کمزور دے وہ خیر خورا نہ مرض چکم دے اگا میدا اگا کور نشی نہ دے غریب اندر چی یا تو بشی دے تو ضعف دویم دے نقص دا چپکی بھی نہ کمشی یا سفرا چکم دے کمشی نہ دے غریب کمزور یروی اختیم خوگی گی کلوی لاس میں خوگی گی بیمار شی دویم دے زیادو اور یا چکم دے پدبانی بھی نہ زیادہ شی یروی بلڈ پریشر چکم دے آگئے ہائی شوے دے اور وینہ تے زیادہ شی نور سفرا چکم دے آگا زیادہ شی نہ دے غریب نہ جوڑا کی سلورم دے ظلمت ضربان دے کل کل تیار راشتی دقا سی دباتینی مرضم دا اسباب دے یو دے ضعف مطلب دا ضعیف دے کمزور دے بیان کولی نشی رد کولی نشی دا ہر چارہ اوی یو تم کینوی تخوی بلتوی تخوی نو دے نا مرض دا منافقت دے دویم دے نقص کمی دے علم دے دے علم کمی دے پوئی گی نا اور زانتا عالم ہوئی زانتا پورا ہوئی نہ کسی کتاب کی اوئی نہیں داغی کو مرتب ہم نے پوئی اور داغ بیانی ہو کتاب کی لکھی لیکن موجودی سے دا مشاجراتو اور دا سیر فرق نہیں شکو دے اگوی دا سے کم مورخی کہ دا واقعی روایت نہیں قبول کرے ہر کیا قبول کرے نہ کما قبول کرے سا خبر اجا وہی واقعی کا درو جن نہ حدیث کے درو جن تاریخ کے نہ درو جن وہ سا غریب تو دی کہ مشاجرات دا صحابہ دا دی تعلق و عقائد سر دے دا مشاجرات
تعلق دے عقائد سر. نو مطلب دا دو واقعی روایت پا مشاجراتو کی مردود دے و دروغ دی. ولی چی پا احکامو کی داغ روایت و ناقابل قبول دے، نو پا مشاجراتو کی پا عقائدو کی دی کسر قابل قبول شو. وہ مورخینو کی داغ روایت قبول کردے، نو پا سیر و مغازیو کی قبول کردے. چیر فلانے قضا کسمرو فلانے قضا کرے شگیدہ دی کی قبول کردے. مشاجراتو کی چار آغا قول قبول کردے. آپ امام شافعی وی کتب الواقعی کلہا کذب، دا واقعی سمر کتابوں کی دی اغا دروغ دی. دارنگی مرض اغا کرد زیادت دو جن رازی دے پا جن کی زیادتیو کی یہ سریع پا غلو کی جسمر گول آچین دو رخوگی جسمر عبادت کی زیادتی کین زم رخد سمر دواگانی چی کین زم رخی وسا پا جن پوئی دی چی ادک زیادتوالی بانیو شئی دخپل حقیقت نخارجی گی پا کمی نخارجی گی لیکن پا زیادتوالی بانیو شئی دخپل حقیقت نخارجی گی. سلورم ظلمت تے تیارت تیرانا اور کتابوں وسر نشتا نہ کتاب کے مسئلہ لیدا تپوس کھول نشی نہ غریب دقت سے حیران دا سلور اسباب دا باطن مرض دکھا اور زیادت پر معنی دا اظہار خکارکی اللہ دا مرض داری دا دیر پاس عذاب درناک بما پسود دارے کانو یکذبون چی دی دروغ جندی کذب صفت دا قول مرازی و دا فعل مرازی لیکن حلق وی دروغ دا نصر وکرو اور دروغ دا راتا ہوئی نو پسوت داگی چی دی دروغ ہوئی اور دروغ کئی فعلم دروغ جندے قولم دروغ جندے تو منافق. و اذا قیل لهم کلچوی رشی دیتا لا تفسدو فساد مکوئے پا ملک کے چسو پتوی ورانے مکوئے او اگا فساد چکم دے اگسو نو فساد یو احلاک الحرس والنصر دو فصل او دو سارو حلاکا چی دو مسلمانانو زین تباکی. وَإِذَا تَوَلَّا فِي الْأَرْضِ وَإِذَا تَوَلَّا دی صورت کی راضی وَإِذَا تَوَلَّا سَعَى فِي الْأَرْضِ لِيُفْسِدَ فِيهَا وَيُهْلِكَ الْحَرْثَ وَالنَّسْلَ وَاللَّهُ لَا يُحِبُّ الْفَسَادَ. کله چې دی واپس شي نو کوشش کوي په ملک کې فساد او هلاکی فساد د خلقو دسو پنځم آیت ته وَإِذَا تَوَلَّا سَعَى فِي الْأَرْضِ لِيُفْسِدَ فِيهَا وَيُهْلِكَ الْحَرْثَ وَالنَّسْلَ واللہ لا يحب الفساد. نا مطلب کار دا کئی دویم فساد اغد اسود عن سبیل اللہ دا اللہ دا کتابنا خلق منگو دا اللہ دا دن خلق قریب دین خلقی دا قرآن دا دورو پا وقت کی سوک دا عدب دور شروع کی سوک دا میراث دور شروع کی دا دیر پارے تو قرآن دا طالبان دا نفسی اور اسوک پر دورہ کی یا فنون ہوئی اور مطلب نہیں کرنا وہ یا فنون ہوئی نہ اسود عن سبیل اللہ وہ خلق منقول اللہ کتاب نہ لیکن سورۃ نحل عطا قائم آیت کی ہوئی الذین کفروا وصدوا عن سبیل اللہ آغا کسان کے انکاریان دی منکی خلق دا اللہ دا جنہ زدناہم عذابا فوق العذاب بما كانوا يفسدون زیاد بکم اغیل عذاب دا پاسر بر عذاب فسبب داری چی دی فساد کئی دا فساد یاد درم فساد دے درم قطع الارحام وقت پر ودے پری کئی سورت محمد کے حضی پگشتم سفارا فحل عسیتم ان تولیتم ان تفسدوا فی الارض وتقطعوا ارحامکم فحل عسیتم ان تولیتم ان تفسدوا فی الارض وتقطعوا ارحامکم یقیناً ستاسن امید کی کہ تاسو وڑے دے جہادنا دا فساد بول کے پا ملک کی سنگ فساد وتقطعوا ارحامکم پریم کے اخفل ونے نا مطلب وتقطعوا ارحامکم ندا دا فساد اگر تفسیر قرآن کریم پخفل کر رہا نچو تو ہے فساد مکوا قالوا وائدی انما نحنو بے شک منگا مسلحون اصلاح کون کیو یہ سریع منگوائی چو فسوزن اصلاح نائی زکر منگ اغی سرم کینو دی سرم کینو زن مطلب دانے چی دا طول خلق بیا یوشی ادا بدعت و شرک منز اوزی او دا طول چکم دین بیا یوشی منگ دا کو اللہ فرمائی انا خبردار انہم بے شک دی هم المفسدون دی فساد کون کی دی لیکن دین پوئی گی وَإِذَا قِيلَ لَهُمْ کل چوگے رشی دیتا
آمنو مضبوط ہے ایمان پا مانا دا استقامت. لیکن رسولت نساء آخر رکوع کی راضی یا ایوہ الذین آمنو آمنو باللہ یا ایوہ الذین آمنو آمنو باللہ، اے مومنانو یقین مضبوط کہے پیو اللہ، پا اللہ یقین مضبوط کہے. ایمان پا مانا دا استقامت. پیزم سپارنا آخری رکو گانی رسولت یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ ورسولہ، اے مومنانو مضبوط کے یقین پیو اللہ. ایمان پا مانا دا استقامت. دارنگی ایمان پا مانا دا اقرار، ایمان پا مانا دا اقرار. لیکن آل عمران کی راضی وَلَا تُؤْمِنُوا إِلَّا لِمَنْ تَبِعَ دِينَكُمْ وَلَا تُؤْمِنُوا إِلَّا لِمَنْ تَبِعَ دِينَكُمْ، اقرار مکوئے مگر اغتاتا کتاب داری کی استاصل طریقے. وَلَا تُؤْمِنُوا إِلَّا لِمَنْ تَبِعَ دِينَكُمْ، اور ایمان پا مانا دا تصدیق. لیکن آخو مشہور مانا ندلتا کی ایمان پا مانا دا استقامت. کل چوئل شدیتا مضبوط ہے کما آمن الناس، سنگا چی مضبوط دی صحابہ اگر سے مضبوط ہے. قالوا وائدی انؤمنو، آیا مضبوط سے منگا کما آمن الصفحاء، سنگا چی مضبوط دی بی وقفا صحابو تناپولے ہوئی خواہ. ادا خبردار انہم بے شک دی ہم الصفحاء، دینا پو دی لیکن دین پوئی گی. چی سوک پا صحابو تنقید جائز گنی اگر دے بے وقوف، اگر دے نا پویا. ایک دا خلق بہت خیار ہوئی چنا مفکر اسلام دے، لیکن اللہ وی ادا انہم ہم الصفحاء، وہ دغ دی بے وقوفا اور دغ دی نا پویا. دو منافق اعتقادی ذکر بیان اغیو کو وَيَزَالَ قُلَّ زِينَا، دین بیا بیان دو منافق عمل شروع گئی. وآخر دعوانا الحمد